اس سرنگی تے آواز آندی ہے آسان کر کے ترجمہ کران تے خواجہ صاحب کہنا میرا دل کرتا تسی بھی نال پڑے آ جائی تے خواجہ صاحب دی سرنگی چ آواز آ رہی ہے تے آواز دی آندی پڑھو لا الہ امین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ حکم لیا داتا صاحب دے قدماں دے وچ آ کے ڈیرے لگائے پہلے سرحانے والی جگہ تے اعتکاف کیتا کچھ فائدہ نہ حاصل ہویا قبر چو آواز آئی جو بھی لبنا ہے قدمہ بھی چول بنا ہے آپ قدمہ والی سیر دے حجرے تے آکے جتھے آج بھی حجرہ موجود ہے خواجہ امین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ اتھے 40 دن دا اعتکاف کیتا آپ نے اتھو فیض حاصل کیتا چنہ کٹیا تے جدو داتا صاحب دا فیض لے آنا تے ٹڑ دے جا رہے تے نالے پڑھ دے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کامل آلہ رحنما حکم ہویا کہ اجمیر تے ٹبیاں تے جا کے ڈیرے لگاؤ لوکاں نو دین وال بلاؤ خواجہ امین الدین چشتی اتھے لوکاں نو اپنے وال بلاندے نے لوکی نہیں آندے اتھے سکھ اپنے مندر وال اپنے گرجے وال جاندے نے اپنے بیکھا کہ میں بیکھا تے صحیح اے سکھ جا کے کر دے کی نے اے ہندو جا کے کر دے کی نے تے اپنے بیکھا کہ انہاں ہندوؤں کافراں ساد نال بڑا پیار ہے اے اپنے گرجے دے اندر جا کے اپنے مندر تے جا کے اپنے گردوارے دے وچ جا کے اوتھے ساد بجاندے نے اس گردوارے دے اندر اس مندر دے اندر ساد نال اپنی عبادت کردے نے آپ نے سوچیا کیوں نہ میں بھی کوئی ایسا ساد بناواں جنوں ساد نو سن کے میرے تک آن گئے تے میں رب دا پیغام پہنچا دے گا آپ نے اتھے پھر ایک سرنگی تیار کی تھی انہوں مینوں نہیں پتا سرنگی کینوں کہتے نے لیکن ادھی تشریح دے اندر لکھیا کہ صوفیہ فرماندے نے اے جڑا سارو دنا کھوپڑی اس طرح کوئی چیز ہوندی ہے اور ایک لمبا وجود ہوندا ہے اس طرح کوئی چیز اگے ڈنڈے نو ماں سوٹی نو ماں لگاندے نے تے تائیں کہندے نے سر انگی اس سر دا انگ او دے اندر بجاندے تے آواز آندے نے خواجہ صاحب نے اس سرنگی بنائی خواجہ صاحب ڈورے ڈورے ہندو دے راستے دے وچ آ کے بیٹھ گئے ہندو جڑے راستے جو گزر کے اپنے گردوارے دے مندر وچ جاندے نے آپ نے اوتھے بیٹھ کے سرنگی بجانی شروع کیتی ہے سرنگی پتہ کی بجاندے نے اس سرنگی تے آواز آندی ہے آسان کر کے ترجمہ کران تے خواجہ صاحب کہنا میرا دل کرتا تسی بھی نال پڑے آ جائی تے خواجہ صاحب دی سرنگی چ آواز آ رہی ہے تے آواز دی آندی پڑھو لا الہ انج سارے ہاتھ کھڑا کرو میرے نبی دے کلمے واسطے ہاتھ کھڑا کرو سارے ہاتھ کھڑا کرو تے گونج پا کے کلمے دا ورد پڑھو تے آکھو لا الہ خواجہ صاحب نے سرنگی بند کی تھی فرمایا کل پھر آیا جے کل جڑے ویلے اگے خواجہ صاحب پہلے بیٹھے سن لیکن اج کی ہویا ہے خواجہ صاحب دے آن تو پہلا ہندو سامنے بیٹھے سامنے بیٹھے بابا جی دے اگے عرض کر دینے بابا جی جڑی سرنگی کل سنائی سی آج پھر سنایا بابا جی نے پھر سرنگی بجانی شروع کی تھی تے آواز آ رہی ہے لا
اج منگ لو جو کچھ منگنا دے میرے آقا تھو لگنا دے انہیں رہ جانا جن سنگنا دے پڑھو لا الہ خواجہ صاحب نے سرنگی سارا دن سنائی اگلا دن ہو گیا خواجہ صاحب نے فرمایا کل آیا جائیں اگلا دن پھر ہندوی آگے سامنے بیٹھے نہیں بابا جی نو ہاتھ بن کے کہنے بابا جی سرنگی پھر سنایا ہندوانو سرنگی دے نال کلمے نال پیار ہو گیا اور کلمہ انہاں دی رگاں دے وچ رچ گیا تے بابا جی نو کہندے نے بابا سرنگی سنا ہن کوئی بھی ہندو سکھ کافر مندر وال گرجے وال اپنے گردوارے وال نہیں جاندا سارے آپ دے کول آندے نے ایک دن سارے اسرار کیتا بابا جی سرنگی سناؤ بابا جی نے کہا آج نہیں اد جی میں کہاں اونج کرو گے تے سرنگی سناواں گا او ہندو کہندے نے بابا جی میں آکھیں گا ہمیں کر لوں گے سرنگی سنا بابا جی نے کیا چلو غسل کرو سارے انہوں غسل کرایا آپ اپنی مخصوص جگہ تے لگے اتھے جا کے آپ نے اذان دیتی اذان دے تو بعد بابا جی نے کہا جی میں کراں گا اونجی اونجی میرے نال کرے آؤ جائی بابا جی صفا بنوا گئی اگے آپ مسلح علی جمع دے کھلو گئی بابا جی نے اللہ اکبر کہا گئی ہاتھ بنے نہیں تو بابا جی نے کہا اللہ اکبر بابا جی نے اللہ اکبر کہا کہ ہاتھ بنے نہیں قیام دے رکوع کی تائی کہ تو بابا جی سجدے بچ گئے نہیں ہندو بھی سارے سجدے بچ آگئی خواجہ صاحب عرض کی دیا اللہ ایتھو تک لے آنا میرا کام سی اگر تو جانے اے جاننیا تیرا کام خواجہ صاحب جدو سجدے جلے کے آگئی جدو خواجہ صاحب سر چکی آئی جدو آدھے جلدی دنیا بدل گئی ہے سارے حضور دے عاشق بڑے نہیں ایک دی پچھویں آواز آئی بول گیا خدائے بابا اسی باندھ بڑا مزہ آیا اس سجدے چ بڑا لطف آیا کبھی اس سجدے وچ سرنگی سنائے کہ مزہ ڈبل آ جائے بابا جی نے پھر سرنگی بجانی شروع کی دی تو فرمایا ہوں میرے نال پڑھو تو بابا جی کہندے نے پڑھو لا الہ سینے تے دل لا کے پڑھو ساڈے عاشقاں دی پہچان اسی نبی دا کلمہ پڑھے آئے اوندا مان پوچھ کے ویکھ لو ایسی لفظ تسی نہیں پڑھ دے میرے نبی دا صحابہ بھی ایک زبان چ پڑھیا سی جدو فتح مکہ ہو گیا نبی کریم دے سامنے سارے کافر نہیں المختصر کے نبی نے فرمایا دس پڑھنے نال کی سلوک کیتا جاوے سارے کافر کہندے نے تسی کریم ابن کریم میرے نبی نے فرمایا جاؤ میں تو انہوں معاف کیتا ہے کتاب دے اندر ملدا ہے نبی نے جی تو معاف کیتا ہے پورے مکہ دی در دیوار حضور دے کلمے دے نال گونج پئیاں تے صحابہ بھی پڑھ دے رہے تسی بھی پڑھو تے کلمہ طیبہ دا ورد کریے لا الہ الا اللہ محمد رسول اللہ